اللہ دا دتا رزق کھانے والے، او اللہ دا دتا رزق کھانے والے، خیراتاں تے خیراں دا نا لانے والے، شکل تیری سونی بنائی تے اللہ، جے تندرستی تینوں عطائی تے اللہ، نعمتاں دے بے ہزاراں تے اللہ، سنے تیریاں جے پکاراں تے اللہ، کرے ہر قسم دی اللہ مہربانی، پھر بھی او دے بلو روگردانی، لڑی تیرے دنداں دی کنے پروتی، کنے چڑی اکھیاں چ انمول موتی، متھا چن ورگا تے تلوار ابرو، کس نے سوارے نے رخسار ابرو، کس نے سوارے نے رخسار ابرو، بنا سکتا کوئی، بنا سکتا کوئی اکھانت گنا، اے مولا دیاں مہربانیاں چنا، ٹھنڈے دل کر غور تے دس مینو، ٹھنڈے دل کر غور تے دس مینو، اے ہاتھ پیر کنے عطا کیتے تینو، زباں بولنے لئی کنے دتی میاں، زباں بولنے لئی کنے دتی میاں، پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں، قدرت والو ایک اکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیراں دی ڈھانی، دنیا دے پیراں دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گردا چیلا، پھر زور لگاوے اکیلا اکیلا، کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا، جے نقلی ڈیلا کوئی بنا بھی دبے گا، او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا، بنا من والا پھر بھی قیمت لبے گا، جننے تینوں سب کچھ، جننے تینوں سب کچھ مفت وچ عطایا، تو احسان او دے دا کی مل پایا، تو احسان او دے دا کی مل پایا۔